حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماندے نیں، الٰہی یہ تیرے پراسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی، جنہیں تو نے۔ ایہہ میں بڑے مطمئن ہو کے شعر پڑھنا وا، اقبال تے ایڈا ٹھو فتویٰ وی کسے نہیں لینا۔ کیونکہ اقبال ہے نا، میں مطمئن ہو کے پڑھی دا، ٹھیک ہے، ہن اقبال دی گل ہے، جے لینا ہے اوہ فتویٰ مڑ اقبال تے ہی لے۔ اقبال فرماندے نیں، الٰہی یہ تیرے پراسرار بندے، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی نہیں بخشی، ذوقِ خدائی۔ خدا تے اوہ آپ ہے نا، لیکن اللہ نے خدائی دا ذوق بخشیا ہے۔ اقبال آہندے نیں، جنہیں تو نے بخشا ہے ذوقِ خدائی، جنہیں تو نے بخشا ہے ذوقِ دو نیم، ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے راہیں۔ کیا شان ہے بھائی، کیا شان ہے۔ دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے راہیں۔ کیا پراسرار بندے نیں میرے مالکا تیرے، کیا شان ہے تیرے ولیاں دی۔ اور اک گل ہور دساں، ایویں رمز دی گل ہے۔ اللہ فرماندا ہے، اولیائی تحت قبائی، میں ولیاں اتے اپنی چادر رکھنا، ساریاں نوں میں ویکھن ہی نہیں دیندا۔ اوہ فیر دوجے آہندے نیں، او یار، ایہہ کی پیر تے فقیر تے پراں ہٹاؤ، ایہہ کوئی نہ گل۔ اس لئی سمجھیا کرو سائیں، بکل کوئی نہیں ہٹائی، گناہ ایندا کوئی نہیں۔ بکل چاہے تے نظر آئے، تے جنہاں نوں اس وکھانے ہون، انہاں نوں اوہ بکل چا کے دسدا ہے، او میرا ہی ہے بندہ، میرا ہی۔ میں ایہدے نال پیار کرنوں۔ بخاری چ حدیث ہے کہ اللہ فرماندے نیں، اعلان کرو میرے اس بندے نال پیار ہے، فیر دنیا اوہدے نال پیار کردی ہے۔ اک رمز دی گل سمجھ لو، جیہدے نال رب پیار کردا ہووے، اوہدے توں نفرت نہیں کریدی، کیونکہ اوہ رب دی مخالفت ہو جائے گی۔